الحمدللہ الحمدللہ الذی زین النبیین بحبیبہ المصطفیٰ ومن علی المؤمنین بنبیہ المجتبیٰ والصلاة والسلام علی رسولہ محمد المصطفیٰ وعلی آلہ المجتبیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم روى البخاری عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال حدثنا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اذا كان يوم القيامة ماج الناس بعضهم في بعض فياتون آدم فيقولون اشفع لنا إلى ربك فيقول لست لها إلى آخر الحديث صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي کریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذرہائے من پذیر گر تمہیں بینی حسابم ناگزیر از نگاہ مصطفیٰ پنہاں بگیر ان نلت یاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتاً فیہا النبی المحترم اکبادنا مجروحتن بسیف حجر المصطفیٰ طوبا لأہل بلدتن فیہا النبی المحتشم قال الامام جامی نسیمہ جانب بطہا گزر کن نسیمہ جانب بطہا گزر کن ز احوالم محمد را خبر کن قال الشاعر شاکر شجابادی فی ترجمتی ویندی تا اوے پئیے بعد سبا مدینے ویندی تا اوے پئیے بعد سبا مدینے رکھیاں دے حال چاہی ونڈے میں سنا مدینے صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے یہ آقا کا میلاد ہوتا رہے گا اللہ تبارک و تعالی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ وچ ہدیہ عقیدت درود و سلام عرض کرن تو بعد دعا ہے خلاق عالم دی بارگاہ وچ خلاق عالم اس بزم کو اپنی بارگاہ دے شرف قبولیت عطا فرماوے آج دی اے حسین بزم جان عالم نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ وچ نظرانہ عقیدت پیش کرن دی خاطر حاجی اللہ بخش صاحب حاجی محمد بخش صاحب جڑے ہون ہی عمرہ کر کے آئے انہوں دی بارگاہ وچ نظرانہ عقیدت پیش کرن دی خاطر انہاں اے بزم سجائی خلاق عالم انہاں دے اس پیار محبت اور عقیدت نو اپنی بارگاہ دے شرف قبولیت عطا فرماوے زینت محفل علماء مشائخ بزرگان دین بالخصوص نغمہ داؤدی عطا کیتے ہوئی انتہائی محبتاں دی حامل شخصیت نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے مدہ خان
بھائی محمد منصور مہروی صاحب دامت برکاتہم العالیہ، حضرت علامہ مولانا محمد طاہر سعیدی دامت برکاتہم العالیہ، دیگر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے جتنے غلام اس بزم میں شریک ہیں، خلا کے عالم سارے دی حاضری کو اپنی بارگاہ دے شرف قبولیت عطا فرماوے۔ بصرہ دے کچھ لوگ کٹھے تھی کہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو ملن واسطے آندے پہن، ارادہ ہے کہ سرکار دا فرمان مبارک بن کے سناؤ۔ حضرت ثابت بنانی رضی اللہ تعالیٰ عنہ کو حاضر تھے، آکے عرض کرندن اتنا لمبا سفر کیتے سے، نہ مقصد تجارت ہے، نہ دنیا دی طلب ہے، نہ کوئی اور غرض ہے، یہ سفر کر کے آمن دا مقصد ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو حدیث شفاعت سننا چاہتے ہیں۔ حضرت ثابت بنانی رضی اللہ تعالیٰ عنہ شاگردن حضرت انس بن مالک دے، جس وقت بخاری شریف پڑھ سو اللہ تعالیٰ کہیں ملے زیارت کرنے دا موقع دیوے چاہے ایک ہٹاؤ جائے، کہیں ملے اللہ تبارک و تعالیٰ زیارت کرنے دا موقع عطا فرماوے تو تھا مختلف مقامات ہوتے آپ پڑھ سو حضرت ثابت بنانی دی روایت آندی پیوزی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو، حضرت ثابت بنانی رضی اللہ تعالیٰ عنہ گھن کے حضرت انس بن مالک کو حاضر تھے۔ آپ اس وقت اشراق یا چاش دی نماز پہ ادا فرمے دہن، جس وقت آپ نماز تو فارغ ہوئے مسند دیتے تشریف فرمات ہے، وہ نال آمن والے لوگ حضرت ثابت بنانی کو کانوے دوبارہ عرض کرندن، بابا خیال کرائے کوئی پیا موضوع نہ چھڑے، اتنا لمبا سفر کر کے آئے ہیں، صرف سرکار دی حدیث شفاعت سنائے۔ حضرت ثابت بنانی عرض کی تھی حضور آپ دے بھائی سفر کر کے آئے تے حدیث شفاعت سن واسطے آئے، کرم فرماؤ آپ انہوں کو حدیث شفاعت سناؤ۔ آپ نے فرمایا نیڑے تھی آؤ میں تو کو حدیث شفاعت سناؤں۔ فرمایا حدثنا محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ساکو حدیث بیان فرمائی جان عالم سرور کشور رسالت نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اذا کان یوم القیامتی، جدا ہو سی دیوار قیامت دی، سوا نیزے تے سورج کھڑا ہو سی، وہ دیوار کی جس وقت ماں اپنی اولاد کو بھولوے سی، اولاد ماں باپ کو بھولوے سن، آج دوست جنہ تے تسا تے سمان کریں دے سارے جدا تھی کے کھڑے ہو سن، کوئی کہیں دا ساتھ دیمن واسطے تیار نہ ہو سی۔ فرمایا ما جناس بعدہم فی بعد، لوگ آپس سے سوچے سن مشورہ کرے سن، ساری تا عمر یہ دی کوئی نہ ہے جتنی اے وڈی دیوار ہے پئی، کہیں عمر گزاری پہلی امتہ ڈھیر، اسد ہیں 40-50-60 سالے، 50,000 سال دی دیوار، آپس سے مشورہ کرے سن کہ بابا کوئی سفارشی گولو جڑا رب دی بارگاہ دے سفارش پیش کرے، لیکن قیامت دے ساری خلقت کٹھی تھی کہ فیاتون آدم، باب آدم علیہ السلام دی بارگاہ وچ حاضر تھی سن، ساری انسانیت دے بابا ہی وے، ابتدائے انسانیت تو آدھے کل پہ تھی دی ہے، کرم فرماؤ آج رب دی بارگاہ دے وچ اپنی اولاد دی سفارش فرماؤ، اشفا لنا الى ربکا، ساری درخواست پیش فرماؤ، قبولیت دی گاڑی بعد دے چاسی، مسئلہ درخواست پیش کرن دے،
مسئلہ علمامن دا ہے. حضرت آدم علیہ السلام جواب دے سن لست لہا، اے عہدہ اے منصب میرے کل کوئی نہیں. وعلیکم بابراہیم، میں تو آپ کو مشورہ دینا ونجو حضرت ابراہیم علیہ السلام کو لو. فیاتون ابراہیم، ابتدا تو گن کے انتہا تک اولین و آخرین سارے حضرت ابراہیم علیہ السلام دے دروازے تیاس. اشفا لنا الى ربک، اے اللہ دے خلیل کرم فرماؤ. اتنی سخت نمہار ہے پئی، ساری اس سختی کو لو جند چھڑاؤ. اللہ دی بارگاہ دے ساری درخواست سفارش پیش فرماؤ. جواب آیا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی بارگاہ وچو، لست لہا، اے عہدہ اے منصب مقام اج میرے کل کوئی نہیں. وعلیکم بموسیٰ، میں تو آپ کو مشورہ دینا ونجو حضرت موسیٰ علیہ السلام کو. فَإِنَّهُ کلیم اللہ، اے او ہستی ہے جن نال رب آپ کلام فرمائے، جن نال وزیر اعلیٰ الوا پوے تے او اندے تے ایڈا ناز کرن دے. وہ آدھے دیکھو پورے علاقے میں جو بندہ الوانے تا میرے کل آئے، اندے تے دنیا کرے ناز. او ہستی دا مقام کیا ہو سی جن نال رب خود کلام فرمایا اس. ساری خلقت کٹھی ہو کے حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو، آ کے عرض کرے سن اشفا لنا الى ربک، سونا کرم فرماؤ آج رب دی بارگاہ دے سارے واسطے سفارش فرماؤ. جواب آیا لست لہا، اے عہدہ میرے کل کوئی نہیں. وعلیکم بعیسیٰ، میں تو آپ کو مشورہ دینا ونجو حضرت عیسیٰ علیہ السلام کو. سارے کٹھے ہو کے آئے کھڑن. حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام دی بارگاہ وچ اشفا لنا الى ربک، سونا کرم فرماؤ آج رب دی بارگاہ وچ ساری سفارش فرماؤ. جواب آیا لست لہا، اے عہدہ اج میرے کل کوئی نہیں، اے منصب اے مقام میرے کل کوئی نہیں. حدیث شفاعت پڑھ دے ہیں میں دے، ایک مقام دی پڑھو، دوسری روایت پڑھو، تیسری پڑھو، مختلف انبیاء دے ذکر کھڑن. باب آدم تو گھن کے عیسیٰ روح اللہ تک سارے انبیاء و رسول دے دروازے تے مخلوق ویسی ہکا ایہا عرض گزار پیش کرے سی. سونا کرم فرماؤ آج رب دی بارگاہ دے وچ سفارش پیش فرماؤ. ہر دروازے تو جواب آیا لست لہا، لست لہا، لست لہا. اے عہدہ سارے کل کوئی نہیں، اے منصب سارے کل کوئی نہیں. اسا سفارش نہیں کر سکتے. جس وقت حضرت عیسیٰ علیہ السلام نے بھی منع فرمایا تو خلقت مونجی تھی کہ گردن جھکا کے پریشان کھڑی ہے. فرمایا مجھے نہ تھی وہ در میں دسنا. وعلیکم بے محمد صلی اللہ تعالی علیہ وسلم، در میں دسنا ونجو در مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم تے ونجنا تہاڈا کم ہے. جو اگر محبوب ہاتھ چاہتے اج ہاتھ خالی ولسن کوئی نہ. ساری خلقت اولین و آخرین کٹھے تھی کہ سرکار دی بارگاہ دی طرف ویندے پین تے دل وے سوچیں دے ویندن جی میں باقی آکھے اسا نئے سفارش کریں دے ساری رد کر چھوڑے. جو آپ ہی منع فرما دے وین تا کیا بن سی. امام احمد رضا خان فاضل بریلوی بول پہ فرمایا آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. فرمایا امتی ہیں
तवात आज मनना नहीं कयामत देता यहूदी मनी खड़े ईसाई भी दरवाजे ते आया खड़े सोना सफारिश आप दी चलसी बुत मध हिंदू अव्वल को लगन के आखिर तक पर मैं हिसाब ओ तक रब शुरू फरमावना कोई नहीं जे तक सारी खलकत दर मुस्तफा ते आमनी कोई नहीं। देखो समझ आती पई होवे मेरी गल जिस वक्त सारी खलकत आ खड़ी थी आप दी बारगाह दे विच हुण दिल में सुचेंदे आदन कि अगर आप भी ना फरमा छोड़ी तो वल केड़े दर ते वेस खौफ तो है सारे रद्द कर छोड़ा ते अच्छा इमाम अहमद रजा खां फाजिल बरेलवी मशवरा दिते नबी पाक दी शफात मने ने तो इथाई मन सफारिश मने ने इथाई मन अगर ऊन निभारा दा खड़ा होवे कि सोना सफारिश कर सकते हैं शफात फरमा सकते हैं कहीं को बख्शवा सकते हैं कहीं को बचा सकते हैं पर मैं ऊन निभार तो यहूदी भी आखसी ईसाई भी आखसी अच्छा इमाम अहमद रजा खां फाजिल बरेलवी ने फरमाया आज ले उनकी पनाह आज मदद मांग उनसे फिर न मानेंगे यानी असा न माने सुमत गाल फिर न मानेंगे अगर कयामत में मान गया पर मैं जो कयामत लिभार मन्नी खड़ा हुए तो एक की हम मनना आज तो सारे मन्नी खड़न मना हावी तो दुनिया में मन्ने हा ऐलान करे हा असा ऊ नबी दा कलमा पढ़े नेकोकार तो नेकोकार रहे गुनाहगारें को भी जहन्नम तो छुड़ा के जन्नत वाले पास गिरवे जिस वक्त सारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दरवाजे दे उत्ते आके खड़े थी सन आके अर्ज करे सन इश्फा लना इला रब्बिका ऐ करीम तुहारा बाबा करीम तुहारा खानदान करीम करीमा दे दर ते साइल झोली फैलावे करीम खाली नहीं वलेंदे इतने अंबिया दे दरवाजे ते गए हैं खाली वल्ले हैं कहीं सफारिश नहीं फरमाई हुजूर आप से करम फरमाओ अज रब दी बारगाह दे सारी सफारिश फरमाओ जिस वक्त सारे आप दी बारगाह विच अर्ज खड़े करन दे हन गर्दना झुकिया हुई हन ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया आना लहा आना लहा आना लहा ए मनसब त रब मैं को दिते ए शान ए मकाम ते मर्तबा ते रब मैं को अता कीता है जो कई सफारिश नहीं की तो आओ मैं च करंदा ना उत्थे ओ भी खड़े हैं जिन्हें ताइफ दी वादी विच पत्थर मारे हैं जेड़े आप दे रस्ते विच कंडे विछावण वाले हैं तकलीफा देवण वाले हैं दुनिया पुछदी है अखलाक के हसना दी आला मिसाल अखलाक के करीमाना दी आला मिसाल कौन हुसैन आज सारे बंदे ही में 4 5 10 जो कट्ठे थी बामन हाँ सादा अखलाक क्या है काफर दे अखलाक डाडे चंगे हैं मैं कहता को खबर ही कोई नहीं तय को कहीं सबक पढ़ाई कोई नहीं तय को कहीं दसा भी कोई नहीं अखलाक दी आला मिसाल कायनात विच है तो तुम्हारे तो मेरे आका नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात मुबारक है कयामत लिभार जिले दुश्मन दरवाजे ते खड़ा होसी हुजूर हिसाब किताब ही शुरू नहीं थींदा सारे ना कर छोड़ी जिन्होंने कलमा पढ़ाने उन्हें भी आखा वंजो इज़हबू इला गैरी इज़हबू इला गैरी वंजो कोई बिया दर बोलो वंजो कोई बिया दर बोलो वंजो कोई बिया दर बोलो जिले सारे आ खड़े मेरे करीम दी बारगाह दे विच भाਵੇਂ दुश्मन भी आए खड़े हैं फरमाया चलो कहीं नहीं की थी आना लहा आओ मैं च सफारिश जने को पता भी होवे कि है भी दुश्मन तो मेरे बगैर इनकी गाल बढ़नी भी कोई नहीं जेड़ा ताकतवर होवे दुश्मन को तो इतना ही बने दे इतना ही वो अजाब दे दे लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने अखलाक दा अंदाज दसा छोड़ा लोगों मुश्किल वक्त तो फायदे चावना कोई बेहोसन सारे दरवाजे ते जरा टुर आवे असा टुर आवन वाले दे उन्हां दी दुश्मनी को भुला के उन्हां दा हाथ पकड़ के वेंदे पे हैं रब दी बारगाह दे सवारिश करन दे
آج دی بازم دے وچ ایک چھوٹا جیاں میسج چھوٹا جیاں پیغام گن کہ ون سالہ سال بیت گئن بننے دے پیچھو مرلے دے پیچھو کنال دے پیچھو بھرانال جو روسے ہیں تے ویندے پہ بھینی نال جو تعلق ختم تھے ویندے پہ ہیں جانے اے تک آدھے پہ مردے وقت بھی میرے بھرا کو آمن نہ دی بھائی میرا چہرہ نہ دیکھن دی بھائی اندی چادر اندہ کپڑا میرے اتنا سٹائے میں کہ صاحب مرن تو بعد تگالی مکوینین ہر شے ختم ہو ویندی ہے تیری نفرت کے جی ہے جری مرن تو بعد ہی حالت تک نہیں پہ بکتی نفرت دے ایسے بیج انجھے درخت ساں دشمنی دے تکبر دے حسد دے عداوت دے لا کے ویندے پہ ہیں قومہ جلسن پہ میرے صاحب انہ درختیں کو کٹ آہن رحمت دے پھلا تو میں ونیوں تے ہر پاسے محبتہ ہوں من ہر پاسے رحمت ہوئے ہر پاسے خوشی ہوئے لیکن اے تکبر دے بہت جھوکن کی میں دے من انانیت کو مٹاوے کون اگو تے ودھے کون سنو سرکار دا فرمان مبارک نبی پاک صلی اللہ تعالی وسلم نے فرمایا جڑا صاحب حق اپنا حق اس وجہ تو چھوڑ دے وے کہ جھگڑا نہ تھی وے لڑائی نہ تھی وے فرمایا میں محمد مصطفیٰ زامن ہاں او کو جنت دے آدھج گھر گندے سا میرے خیال ہے یا تو پچھلے کو سمجھ آئی کو نہیں کئی عالم مل پوے نا تو آکو پچھلے کو آدھا پیا کوئی عالم ملے تو او کو آکے بابا ساکو جنت دی ضمانت نماز دیوتے سنا حاج دیوتے جنت دی ضمانت عمرہ دیوتے جنت دی ضمانت عبادت دیوتے جنت دی ضمانت صدقہ خیرات دیوتے جنت دی ضمانت مل سی نا اے تا ایمیں ہے نا تو آکو کوئی راہ دا سا چھوڑے کہ بابا وانج اڈے دے اتے فلانی شاہ ملوے سی اے بیش ہے ایک ہے کہ میں زامن ہاں وانج مل سی سمجھا نہیں پئی ہے میں زامن ہاں ضمانت دے لفظ اگاک مولانا دکھا عبادت تے نماز دے اتے زکاة تے صدقات دے اتے لازم ہے نہ پرسوں گناہگار ہیں پرسوں ثواب ہے اتنا ثواب ہے میں گن کے بھی نہیں بسا سکتا سمجھ آلی پہ میری گال لیکن گال ضمانت تے آکھڑی تھی ضمانت کس جگہ پہ ملتی ہے جتا نفرتاں دور تھی وین بغض دور تھی وے حسد دور پہ تھیندا ہوئے سرکار دا دل کیا ہے میری امت متحد ہوئے میری امت پیار ہوئے میری امت اتحاد ہوئے نفرت نہ ہوئے بغض نہ ہوئے حسد نہ ہوئے فرمایا جڑا صاحب حق اپنا حق چھوڑ دے وے کہ لڑائی نہ تھی وے جھگڑا تے بغض تے حسد پیدا نہ تھی وے فرمایا میں محمد مصطفیٰ زامن ہاں او کو جنت دے آدھج گھر گندے سے اگر این تو بعد بھی جنا صلح نہ کرے میں کہ صاحب وقت کو تیرا نصیب مقدر مبارک تو تیرے دل دیتے حدیثی دستک نہیں دے سکی وقت فکر کر اپنی کہ تیرے دل دیتے اتنی نفرت اور بغض اور حسد پھیلا کھڑے کہ جہاں اپنے دوستوں تے عزت اقربات نال بھی تعلق درست نہ پہ تھیندا ہوئے میرے کریم نے نہیں قیامت دے اپنے دشمنہ کو بھی نہ اللہ کے رب دی بارگاہ دے سفارش کر ویندے پین صاحب تیرا میرا اخلاق کردار ایجا ہوئے کہ سب باہر ملک جو گئے ہیں کتھیں کوئی کافر ملن دیکھن ملن سارے بولن دا انداز سالا کردار کافر پوچھان دو تے مجبور تھی ونجے دسا امتی کہندہ میں نہیں سمجھا سکے دسا بابا امتی کہنا ہی کلمہ کہنا پڑے ہی جس وقت تہارے میرے وچوں بندہ بول کے دسے میں امتی ہاں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا تو کافرہ کے صاحب کتنی بڑی گال ہے 14.5 صدیاں بعد جہاں امتی دا کردار اتنا سونا ہے جہاں اخلاق اتنا حسین ہے پیا جہاں باہر تے معاشرے دے وچ رہن دا انداز اتنا حسین ہے پیا 14.5 صدیاں پہلے ان دے نبی دا کردار کتنا بلند ہو سی
میرے خیال ہے پچھلے کو بات ہی سمجھ نہیں آئی. نبی پاک صلی اللہ تعالی وسلم کن کیا ہے؟ شفاعت دو قسم دی. ایک شفاعت عامہ ہے، ایک شفاعت خاصہ ہے. شفاعت عامہ کیا ہے؟ فرمایا شفاعت عامہ یہ ہے مسلمان بھی کافر بھی سارے کہ حساب ہی شروع نہیں تھیندا. رب کریم دی بارگاہ وچ سونا بن کے عرض کرے سی مالک کے سارے میرے کل ٹورائن حساب کتاب شروع نہیں پیا تھیندا. میں کو آ کے آکھے نے حساب تو شروع کرواؤ، چلو بعد علی منزل تو بعد ڈٹھی ویسے آپ ون کے عرض کرے سن تو حساب کتاب شروع تھی سی. یہ شفاعت عامہ اور بتا سی شفاعت خاصہ اپنی امت دی خاطر سے، امت دی خاطر سفارش کر واسطے. سرکار فرمینن میں رب دے عرش تلے آساں آ کے سجدہ کرے سا، رب دی حمد و ثنا بیان کرے سا. رب کریم ارشاد فرمے سی یا محمد ارفع راسک قل یسمع لک سل توتا وشفع تشفع. اے حبیب مجھے کیوں تھی نہیں بے اپنا سر سجدے وچ اٹھاؤ، تسا آکھو تہاڈی گال سنی ویسی، تسا منگو تو آکھو عطا کیتا ویسی، تسا شفاعت کریں دے ونجو میں رب شفاعت قبول کریں دا ویسی. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سر سجدے وچ چیسا عرض کرے سن یا رب امتی، مالک میری امت دے متعلق کیا فیصلہ فرمائے، میری امت دے وچ میری سفارش قبول فرما. رب کریم فرمے سے انطلق فآخرج من کان فی قلبہ مسقال شعیرۃ من الایمان. اے حبیب تشریف گین ونجو تہاڈے جڑے امتی دے سینے وچ جو دے دانے دے برابر ایمان ہوئے جہنم وچوں کڑ کے گھننا من تہاڈا کام ہے، جنت دے من میرا رب دا کام ہے. سبحان اللہ سبحان اللہ کیا بات. سرکار فرمیندن میں ویسا ہوں سارے کو گھننا سا بخشوا کے جنت علی صاحب وچ کھڑا کرے سا. ثم اعود میں دوبارہ لوٹ کے آساں آ کے رب دی بارگاہ میں سجدہ کرے سا. ہن لفظ سنے جن کول عمل ہوون نیکیاں ہوون او تا کرے مان انہاں دے اوتے او آرام نال باوے. خیر عمل جو ہے نا پہ کوئی مسئلہ ہی کونی پار ٹپ ویسوں جنت پہنچ ویسوں او آرام نال راوے. لیکن جے کو سونے دی شفاعت دا اثر ہوئے تے وقت لفظ غور نال سونے. فرمایا کہ دوسری مرتبہ آ کے سجدہ کرے سا، رب کریم دی حمد و ثنا بیان کرے سا. رب کریم ارشاد فرمے سے یا محمد ارفع راسک قل یسمع لک سل توتا وشفع تشفع. اے حبیب سر اٹھاؤ سجدے وچ، تسا آکھو تہاڈی گال سنی ویسی، تسا منگو تو آکو عطا کیتا ویسی، تسا شفاعت کریں دے ونجو میں رب شفاعت قبول کریں دا ویسی. سرکار دوسری مرتبہ عرض کرے سن مالک میری امت واسطے میری سفارش قبول فرما. انہاں دا درد برداشت نہیں ہوندا. رب کریم ارشاد فرمے سے انطلق فآخرج من کان فی قلبہ مسقال ذرۃ من الایمان. اے حبیب تشریف گھن ونجو تہاڈے جہے امتی دے سینے وچ ریت دے ذرے دے برابر ایمان ہوئے جہنم وچوں کڈ کے کھلنا من آپ دا کم ہے، جنت دے من رب دا کم ہے. آپ فرمائندن میں او سارے کو جہنم وچوں کڈ سا جنہاں نے ریت دے ذرے دے برابر. بلائی تو اٹھیں تے ریت دا ذرہ چاہ کے ہاتھ تے رکھ کے دیکھیں ضرور ہائی چوکھا، ہائی چوکھا جو سفارش پہ تھی عمل چوکھے ہن پہ ریت دے ذرے جتنا. ہون اگو تے بھی ولا سونے نا کرم کریم دا کتنا ہے. فرمایا انہاں کو بخشوا کے جنت علی صفحے وچ کھڑا کے ثم اعود میں تیسری بار لوٹا سا رب دی بارگاہ دے وچ آ کے سجدہ کرے سا حمد و ثنا بیان کرے سا. تے رب کریم ارشاد فرمے سی محبوب کیوں مجھے تھین لے وے تو سب بے سہارا تنو. میں نہیں سمجھا سکیا. تو سا کوئی بے آسرا تنی وے
پریشان او تھی وے جانی سنی جے نا پریشان او تھی وے جاندی منیندی نہ ہوئے جاندی گال سنیندی نہ ہوئے یہ ترجمہ میں دائی بھی کیونکہ اگلا جلے ترجمہ پڑھ دیں انہیں برعکس ترجمہ یہ بندہ پہ کہ پریشان تے مونجا او تھی وے جاندی منی جے نا جاندی سنی جے نا ارفا یا محمد قل یسمع لک سال توتا وشفا تشفا اے حبیب سار سجدے وچ اٹھاؤ تسا آکھو تاری گال سنی ویسی تسا منگو تو حق عطا کیتا ویسی تسا شفاعت کریں دے وجو میرا شفاعت قبول کریں دا ویسی نبی پاک صلی اللہ تعالی وسلم تریجی مرتبہ سار سجدے وچ چیسے عرض کرسن یا رب امتی مالک میری امت واسطے میری سفارش قبول فرما تو رب کریم ارشاد فرمیسی قاری صاحب اے ہن لفظ غور نال سنے دل دے تے لکھن والے لفظ ہی نہیں پے فرمایا نبی فرمایا رب کریم دی بارگاہ وچوں جواب آسی انطلق فاخرج من کان فی قلبہ ادنا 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 مسکال ذرۃ او خردلۃ من الایمان اے حبیب تشریف گن ونجو تہارے جہے امتی دے سینے وچ ریت دے ذرے تو بھی بہو گھٹ جے کو سمجھ آوے یار کیا بات سبحان اللہ اللہ اکبر یا رسول کہیں ملے اندھے اتے غور کریں لفظیں کو چنیں وقت دیکھیں کہ انہیں وچ کمال ترنگ کیا کھڑے ہن تھے اور سو والے جیڑی اکھ او ہے جس نو پتہ ہے کہ مقام کتھا گال کت پہنچ چکی ہے اپنے پاسے نظر کریں دے ولا انہیں سفارش کو دے دے وجود کم ویندہ ہے کیا عرض کیا پیا جواب آندہ ہے باری تعالیٰ دی بارگاہ وچو جواب آیا انطلق فآخرج من کان فی قلبہ ادنا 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 مسکال ذرۃ او خردلۃ من الایمان اے حبیب تشریف گن منو تہارے چہرے چہرے امتی دے سینے وچ ریت دے ذرے تو بہو گھٹ ولا بہو گھٹ ولا بہو گھٹ ہووے ایمان گھننا من آپ دا کم ہے جنت دے من میں رب دا کم ہے کیا بات نبی پاک صلی اللہ تعالی وسلم ارشاد فرمیندن میں ویسا ہونا سارے کو کڑ سا انہا سارے کو کڑ کے سفارش کرا کے جنتی صفحے وچ ون کھڑے سا حضرت انس بن مالک انہیں کو حدیث سنائی اے تک سبحان اللہ گال یاد ودی ہے حضرت انس بن مالک حدیث سنائی اے تک اے اٹھے بار ونجن پہ انہا کہ بابا ویندے امے پہ ہیں آپ دے شاگردن حضرت حسن بصری سید التابعین ہے سبحان اللہ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا تربیت یافتہ ہے چلو آ گئے ہیں ملاقات اون دے نالوی سارے حاضر تھی گئے حضور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کل حدیث شفاعت سن آیا سے حدیث شفاعت سن کی دی سے ہون واپس ویندے پہ ہاسے اسا کہ چلو آپ دی بھی زیارت کر گنو آپ نے فرمایا حدیث شفاعت سنی وے جی حضور فرمایا میں کو سناؤ تسا سبحان اللہ کو تسا نہیں سنا سکتے میں کوئی یقین ہے تسا نہ سنے سو لیکن او بے ہن جڑے سکھن آیا سارا دل ہی سکھن والا کوئی نہیں کاش سارے دل وچ کیفیت بن پوے او سارے سناون شروع تھی گئے حدیث سنیں سمن تا الہ ھذا الموضع جلے پہنچن ای جاہتے اتری جی وار والے ریت دے ذرے تو بہوں گھٹ ولا بہوں گھٹ ولا بہوں گھٹ اے اپنی خطابت دے لفظ نہیں حدیث دے لفظ نہیں ہم تا کوئی سوچی بیٹا مولوی صاحب خطابت دے جوش بہوں سارے خطیب رلیندن اے خطابت نہیں حدیث ہے رنگ میں سنائے میں تکو ایڈے انہیں نم کیتا وہ حدیث والا رنگ وہ طرز پڑھی میں انہیں حدیث سنیں جلے ای مقام تے آکر رکے نہ تریزی جاد ہوتے سرکار دیو 3 دفعہ چھڑا مڑالے مقام تک بیان کر کے دن ٹھہر گئے حضرت حسن بصری فرمائے حدیث اگو تے پڑھو انہیں کہ بابا ساکو تا حضرت انس بن مالک کے تک چھڑائیے حضرت حسن بصری فرمائے 20 سال پہلے
حضرت انس بن مالک دی شاگردی وچ جل میں حدیث دا سبق پڑھدا ہم یہ حدیث حضرت انس بن مالک میں کو سنائی ہے سرکار 3 دفعہ رب دے عرش تلے آ کے سفارش نہیں کی تھی 4 دفعہ ہے سبحان اللہ سبحان اللہ ہن حضرت انس بن مالک بوڑھے تھی گئے خبر نہیں ای وجہ تو چپ بھول گئے نا یا ای وجہ تو نہیں دسی کہ کتھائی عمل نہ چھوڑ با میں بھروسہ نہ کر ونجن عمل چھوڑ دے میں یہ تو سارے سیدھے تھی بیٹے غریب نواز کرم فرما ایڈا سفر کر کے آئے ہوں حدیث ادھوری مہربانی فرماؤ حدیث پوری فرماؤ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے شاگرد حضرت حسن بصری ای جاہتوں کو وقت انہا حدیث سنائی فرمایا سرکار 4تھی دفعہ سن رب دے عرش تلے آ کے سجدہ کرے سن حمد و ثنا بیان کرے سن رب کریم ارشاد فرمائے سے یا محمد ارفع راسک قل یسمع لک سل توتا وشفع تشفع اے حبیب سر سجدے وچ اٹھاؤ تسا آکھو تمہاری گال سنی ویسی تسا منگو تو ہاں کو ادا کی تویسی تسا شفاعت کرے دے ونجو میں رب شفاعت قبول کرے دے ویسی اور میں جلے 4تھی دفعہ سر سجدے وچ چیسا میں عرض کرے سا مالک جڑے ہن ایمان والے وہ تو بھامے تھوڑے بھامے زیادہ سارے کڑ کے گھن گئے ہون باقی او ان بچن جنہ کلمہ پڑھے پر پلے کشا کون جب لے دنیا پوچھ دی ہے تو کہندہ ہے لفظ سنے توجہ نہ ہٹے تری کوئی پوچھے ہاں کہ بابا تو کہندہ ہے امتی کہندہ ہے نہ میرا چاہ کھڑ دا مالک آج یہ جہنم میں پیا ہوئے تیندہ درد میرے کل برداشت نہیں تھی نا دنیا پوچھ دی جو ہے کہندہ ہے نام تو میرے لگا کھڑا ہے امتی تو میرا ہے مالک گناہگار سی سیاکار سی بدکار تو مجرم سی مالک انہیں گناہ نہ دیکھ میرا آمن چا دیکھ مالک میں تیری بارگاہ وچ انہاں دی سفارش کھن کے آیا کھڑا جس وقت عرض گزار تھے رب کریم نے فرمایا فَوَعِزَّتِي وَجَلَالِي وَكَرَمِي وَجُودِي اے حبیب میں کو میری عزت دی قسم میرے جلال دی قسم میرے کرم دی قسم میرے جود و سخا دی قسم جنہ خالی کلمہ پڑھے محبوب گھن نہ ہو انہوں کی جنت گھن سبحان اللہ کیا بات کیا بات سبحان اللہ جلے سرکار انہ دا ہاتھ پکڑا ہو سی جنہ اممہ کو صدا دیتی تھے اممہ نہ آ سکی جنہ تڑپ کیا کیسے بابا جہنم دا درد بڑا اکھا ہے تو بابا بھی نہ آ سکے جہاں درد بڑی آ کر کے آکھا ہو سی یاریں کو دوستیں کو کوئی بچاون نہ آ سکا لی معاشر دے جہنم چو کر کے سرکار جلے ہاتھ پکڑی ویندے ہوئے انہیں بے سہارے دا جنہ نہ کوئی سہارا نہیں بن سکا تو سارے معاشر آدھے ویندے حسن سائن کرم کتا ہے واسط پہیے آج کل کائنات فقیریں دی نتا رل دے کھیتہا نہیں تھیندا اتے کت کرات فقیریں دی ہم کرم ترے نمیں پوچھ بیٹھا کدی ذات زوات فقیریں دی نیتی در تے رہن دی جا ارشد نہیں تک کت اوقات فقیریں کیا بات واہ مفتی سے واہ سبحان اللہ جائیں درد ویسے پہلے پوچھن تو کون تیرا نام کیا ہے نسب کیا ہے خاندان کیا ہے پیچھے کوئی الویند دولت دیکھ کے الویند پیسہ دیکھ کے دنیا الویندی رزق دیکھ کے دنیا الویندی ہے لباس پھٹا پرانا ہوئے نا تے کھاون دی روٹی نہ ہوئے تے وہ کئی میں غریب تو راوے تے آ کھڑے میں ہون گودے کو آکو ٹھیکے کوئی عزت دے انہیں واسطے پانی آپ چاہوا انہیں واسطے چاہ خود بنواوا مدینہ طیبہ دی سرزمین دا عجیب منظر سرکار دے نوکر بیٹھن مسجد نبوی دا سین ہے ایک دیوانی عورت دروازے تے آکے کھڑی تھی تب دے دوپہر دٹ آدھی یا محمد صلی اللہ علیہ وسلم میری گال تو سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھی پہ آدھی یہ فلانی گلی وچ میرا کوئی کام ہے میرے کٹھے جلو سرکار کٹھے ویندے پن صحابہ پیچھو تب دے دوپہر دا ٹائم ہے
اون گلی اچ گئی ہے حدیث حضور بھول گئی ہیں اگلی اچ جلو اٹھ گئی ہے حضور بھول گئی ہیں بی اچ جلو پھر دے پھریں ایک کھلے میدان چاہ کے تب دے پارک کھڑی ہے جو دیوانی گرمی دا پتہ کوئی سردی دا پتہ کوئی کوئی دل دا حال ہے جڑا سنے دی کھڑی سرکار سن دے کھڑے محبت نال نہ چہرہ بدلی میں کہ کوئی کملہ سارے نال الوا دے کے چوتھی گال دے تے سمجھ آوے دے کملہ ہے سارا چہرہ بٹیج ویسے ایسا الوان دوبارہ نہیں کرن کئی دیر تک حال سنیں جسم مبارک پسینے نال بھر چکا ہے جلے حال سنا کے دن سے لگی گئی ہے تو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے عرض کی تو حضور کملی دیوانی ہے کوئی انہیں تے اپنا ٹائم ضائع نہیں کرندہ کوئی انہیں تے اپنا وقت برباد نہیں کرندہ حضور آپ دا وقت قیمتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اشارت فرمایا عمر جلی سارا زمانہ نہ سنے اگر میں بھی نہ سنا تو کہہ دے درتے ویسے سبحان اللہ کیا بات اگر میں بھی نہ سنا تو کہہ دے درتے ویسے لکھڑے کہہ کو سنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس وجہ والی دیوانی عورت کو آکھا فرمایا کوئی تیرے لکھڑے نہ سنے تیرے درد نہ سنے جنہیں درد ڈھیر تھی میں کہیں مدینے دی گلی تے روک کے میں کو آکے سنا مجھے سبحان اللہ سبحان اللہ میں کہ صاحب اسا کو کیا خبر کہ اس بارگاہ وچ مقام اور عزت کیا پہ نہ نام پوچھا نہ نسب پوچھا ساری دنیا دی رہی میرا قائد فلانا ہے ساری دنیا دی رہی میرا لیڈر فلانا ہے ساری دنیا کہیں دے پیچھو کھڑی تھی کوئی کتھائی مردہ ریا کوئی کتھائی مٹدہ ریا لیکن جتا قربان تھی من دیواری آئی تے آنکھیں نہیں لیکن کچھ نوجوان اساں فیض آباد دی سرزمین تے آج بھی موبائل دے دیں تے وجود کامپ ویندے حقیقت نہیں برداشت چل دی گولیاں دی بارش وچ گولی لگ ونجے وہندہ خون ہووے موت سامنے کھڑی ہووے اماں یاد آوے بابا یاد آوے یار یاد آوے رشتہ دار یاد آوے لیکن اس نوجوان کو کوئی یاد نہیں آیا لبیک یا رسول اللہ دی صدا بلند کریں گے ہوئے اے نوجوان دنیا کو رسے نہ کھڑا ہے لوگوں اوے حسن جنہ کو موت سامنے آوے تے رشتہ دار یاد آوے سارے سامنے موت آوے تے سرکار یاد آوے سبحان اللہ کیا بات کیا بات ہے اور میں آدھا او موت کہیں جی ہو سی جلے لاش تڑپ کے زمین دو تے ڈھاندی پئی ہووے کہیں کو سہارا کوئی دے وے کہیں کو کوئی دے وے لیکن امیر خسرو کیا بولے آدھے بلبم رسید جانم تو بیا کے زندہ مان آدھے سونا جلے اسرائیل سینے تے چڑھ باوے تے جسم چوے ریہو کڑھ دے ہوئے جان لبے تک آئی انہوں دیوانہ پکارے آقا ساری زندگی انتظار رہے دید دا طالب رہا پناہ تو سونا کرم فرمے سو پردے ہٹا کے دیدار عطا فرمے سو بالبم رسیدہ جانم آج جان لبے تک آ گئی ماہیہ ہون تو کرم فرما ہون تو پردے ہٹا کے سامنے آب ہے جو آبا سوچ تھی سی کیا فرمائے بچے ناز رفت باشد زی جہان یاز مندے کہ بوقت جان سپردن بس عرش رسید باشی فرمائے ہون جسم چو روح نکل دے واجد کیوں نہ کرے جہندے سراندی سونا آپ ہے بیٹھا ہوئے دستے تسلی سینے تے چرکے فرمائے امتی کو مونجا نہ تھی آیا نہ بیٹھا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ وقت رخصت دیوانہ کیا عادت ہے ساکیا ہر قدم پہ تیری خیر ہو جلے ساکی سامنے آ بیٹھے نا تے بھار کے عشق دا جام پلائے سے دستے تسلی رکھی سے نا تے وقت عشق والا ویندے کیا عادت ہے ساکیا ہر قدم پہ تیری خیر ہو میں کشی کا دور یوں صدا چلتا رہے تیری نظر کرم سے رہے واسطہ مست گرنے سے پہلے سنبھلتا رہے دراصل زندگی کا یہی ہے مزہ سامنے یار ہو اور دم نکلتا رہے سبحان اللہ کیا بات ہو اور میں بچے ناز رفت باشد زی جہان نیاز مندے کہ بوقت جان سپردن بسرش رسید باشی صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے یہ آقا کا میلاد ہوتا رہے گا میرے ہم سفر ایک منٹ دی حاضری پیش کرے سن